بسم الله الرحمن الرحيم وَلَقَدْ أَرْسَلْنَا إِلَىٰ أُمَمٍ مِّن قَبْلِكَ فَأَخَذْنَاهُم بالبأساء والضراء لعلهم يتضرعون۔ مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد صحت اللہ رب العالمین دی بہت بڑی نعمت، اللہ دی طرفوں انسان تے بہت بڑا انعام ہے۔ لیکن بیماری دا، تکلیف دا آ جانا یہ بھی انسان دی زندگی دے نشیب و فراز دا حصہ ہے۔ جدو انسان صحت مند ہوئے، انسان اپنی صحت دی زمانے اندر بڑیاں بڑیاں گلاں برداشت کر جاندہ ہے، بڑیاں بڑیاں گلاں جار جاندہ ہے۔ لیکن جیسے ہی انسان سے بیماری دا وقت شروع ہوئے، تکلیف دا وقت آ جائے تو پھر ایک چھوٹی جی گل بھی بیمار بندے نو ناگوار گزر دی۔ چھوٹی جی بات بھی ہوئے، اگرچہ بڑی تکلیف اور پریشانی دا سبب نام ہی بنے، پر بندے دی کیفیت میں دی ہوندی ہے کہ بیماری دے عالم اندر بندہ نکی جی گل نو بھی برداشت کرن واسطے تیار نہیں ہوندا۔ اور بیماری ایک ایسا وقت ہوندا انسان تے جدو انسان نو دوسریاں دی ہمدردی، احساس، خیر خواہی دی، انہاں دے حوصلے دی، ہمت دی بڑی ضرورت ہوندی۔ لہذا جدوں بھی کسی دے متعلق سانو پتہ لگے، کوئی ساڑا رشتہ دار ہوئے، بہن بھرا ہوئے، ہمسایا ہوئے، محلے دار ہوئے، تعلق والا ہوئے، اسی جان دے پہچان دے ہوئیے، ساڑی سمجھ اندر وہ بندہ ہوئے، او دے متعلق سانو پتہ لگے بھی وہ بیمار ہے، تکلیف اندر، پریشانی اندر مبتلا ہے، تے ساڑا یہ حق بندا ہے کہ او دی بیماری دے متعلق سن کے اسی او دا حال احوال دریافت کریے، او دی عیادت کریے۔ ساڑا یہ عالم اور یہ حال ہے کہ جدو بندہ ہوئے صحت مند، پھر وہ ساڑا یار بھی ہوندہ ہے، بیلی بھی ہوندہ ہے، سجن دوست بھی ہوندہ ہے، وہ دے موڑے نال موڑا لا کے بھی اسی کھڑے ہونے ہیں، ایک اشارے تے حاضر بھی ہو جانے ہیں۔ تے جدوں اوئی یار، بیلی، سجن، رشتہ دار، پہن پر آپ بیمار ہو جائے، اسی او دے تو ایویں دوری اختیار کرنے ہیں جی میں ساڑھا یہ لگ دے ہی کچھ نہیں، ساڑھا ادھر تعلق ہی نہیں۔ اگر شریعت مطہرہ دا مطالعہ کیتا جائے، جتھے سانو شریعت اے حکم دین دیئے کہ اپنے پراواں واسطے خوشی دا سبب بنیا کرو، اوتھے شریعت تو یہ بھی پتہ لگدا ہے کہ جدوں تواڈے پرا تے تواڈے نال رہن والے تے دکھ آئے، تکلیف آئے، تنگی آئے، پریشانی آئے، بیماری آئے، تو ایسے عالم اندر بھی او دا خیال کریا کرو، او دی تکلیف نو اپنی تکلیف سمجھیا کرو، او دی تکلیف دا احساس کریا کرو، او دی بیماری نو سمجھیا کرو، اور ایسے عالم اندر او دا حوصلہ بڑھایا کرو، او دی ہمت بندھایا کرو، او دا ساتھ دیا کرو۔
ਹੋਰ ਕੁਝ ਵੀ ਨਾ ਹੋ ਸਕੇ ਨਾ ਸਾਡੇ ਕੋਲੋਂ, ਅਸੀਂ ਉਹਦੀ ਉਵੇਂ ਮਦਦ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ, ਇਤਨੇ ਸਾਡੇ ਵਸਾਇਲ ਨਹੀਂ, ਤੇ ਕਮ ਅਦ ਕਮ ਇਆਦਤ ਕਰਨਾ, ਜਾ ਕੇ ਹੌਸਲਾ ਦੇਣਾ, ਇਹ ਬਿਮਾਰ ਬੰਦੇ ਵਾਸਤੇ ਬੜੀ ਵੱਡੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੁੰਦੀ ਹੈ ਇਨਸਾਨ ਦੀ ਤਰਫੋਂ, اور یہ سانو کرنی بھی چاہیے. کیوں؟ کیونکہ شریعت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اندر اللہ اور اللہ دے رسول نے ایک بیمار دی بیمار پرسی کرن دی، بیمار بندے دی عیادت کرن دی بڑی اہمیت، فضیلت، مقام اور مرتبہ بیان کیتا ہے، اور صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین نے اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے سانو اے عمل کر کے بھی وکھایا ہے کہ جدوں کسے تے بیماری آوے تے بیماری اندر او دے تو دوری اختیار کرنی نہیں کرنی. آؤ اسے حوالے نال چندے گزارشات معروضات توڑے گوش گدار کرنا. اللہ کولوں دعا کرو اللہ پاک شرح صدر نال حق سچ بیان کر کے سانو او دے تے عمل پیرا ہون دی توفیق نصیب فرمائے. خالق کائنات نے قرآن پاک دے اندر اعلان کر دیا، فرمایا وَلَقَدْ أَرْسَلْنَا إِلَىٰ أُمَمٍ مِّن قَبْلِكَ فَأَخَذْنَاهُمْ بِالْبَأْسَاءِ وَالضَّرَّاءِ لَعَلَّهُمْ يَتَضَرَّعُونَ. اللہ پاک فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر، تو ہاڑے تو پہلا امتاں گزریاں لوگ گزریں گے، انہوں تکلیفاں دے اندر، بیماریاں دے اندر، پریشانیاں دے اندر مبتلا کیتا گیا ہے. یعنی بیماری بھی اللہ پاک دی طرفوں، اللہ رب العالمین دا امر، صحت دین والا بھی اللہ، تندرستیاں دین والا بھی اللہ، شفاواں دا مالک بھی اللہ. اے میں اللہ رب العالمین دا امر، او دا فیصلہ، او دا حکم، بیماری بھی انسان تے آ جان دیئیں گے. اللہ پاک دے قرآن دا دوسرا مقام جناب سیدنا ابراہیم علیہ السلام، اللہ اپنی قوم دے سامنے اللہ دی ذات دا جدو تعارف کروان دل تے اوتھے ایک گل کر دل، فرمایا وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ. بیمار ہو جاواں، تکلیف آ جائیں تے مینو شفاواں اللہ پاک دیندائیں گے. اللہ حضرات تے دی وقار بیماری اللہ پاک دی طرفوں آن دیئیں گے. لہذا جدو بیمار بندے دے متعلق سنیا جائیں، جدوں کسے گے تکلیف اندر مبتلا بندے دے متعلق پتہ لگیں گے، او دا خیال کرنا چاہیے، او دا دھیان رکھنا چاہیے، او دی عیادت کرنی چاہیے. سننا درانگ آمین عبداللال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ اور عیادت دے متعلق نبی پاک دا حکم سننا. صحابی بیان کر دل نبی پاک علیہ السلام نے سانو 7 چیزاں دا حکم دیتا. اونا 7 چیزاں دے اندر ایک بڑی اہم چیزیں، ایک بڑا اہم معاملہ ہے. صحابی بیان کر دل نبی پاک علیہ السلام نے فرمایا امرنا بعیادت المریض. اے میرے صحابہ جدوں کسے بندے دے متعلق بیمار ہون دا پتہ لگ جائے نا، او دی بیماری وچ جا کی او دی عیادت ضرور کریا کرو. امرنا نبی پاک نے حکم دیتا ہے عیادت کرن دا.
بیمار پرسی کرن دا دوسری حدیث مبارکہ اوتھے بھی اللہ دے نبی فرما دے عود المریض کائنات دے لوگ بیمار ہو جائیں گے یار بیلی سجن دوست رشتہ دار تکلیف اندر مبتلا ہو جائیں گے بیماری دے اندر مبتلا ہو جائیں گے ایسے عالم اندر انہوں چھاڑ نہیں دینا گے او دی عیادت کرنی ہے او دی بیمار پرسی کرنی ہے او دا جا کے پتہ لینا ہے او دا حوصلہ بدا دینا ہے اور نبی علیہ السلام دی حدیث مبارکہ ہے تیسری حدیث ہے تیسرا فرمانے پیمبر اللہ دے نبی فرما دینے گے کائنات دے لوگوں گے ایک مسلمان دا مسلمان تے حق ہوندائیں گے 6 حق ہوندے لے ایک حدیث اندر ہوندے 5 حق نے گے اونا حقاں دے اندر ایک حق کے ویں اللہ دے نبی فرما دینے گے وَإِذَا مَرِضَ فَعُدْهُ جدوں بندہ بیمار ہو جائے نا او دی بیمار پرسی کرنا او دا حق کے تے حق دار دا حق کھانا چاہی دا کی پتہ لگیا شریعت متحرہ دا حکم ہے کہ جدو بندہ بیمار ہو جائے تکلیف اندر مبتلا ہو جائے او دو بندے نو بے یارو مددگار نہیں چھڑنا او یار بیلی سجن رشتہ دار جڑے نال رل کے ٹر دے سڑنا اونا دا حق بن دائیں کہ اپنے مسلمان پائی دی عیادت کرن انہوں حوصلہ دین انہوں بھی حوصلہ ہوئے گا اللہ پاک عیادت کرن والے بندے نو بھی بے شمار ثواب نل مالا مال فرما چھڑے گا اللہ آئیے ذرا توجہ کرنا غور کرنا نبی پاک علیہ السلام دی حدیث و ایسی عیادت کرن دا حکم شریعت متحرہ اندر آؤ ہن عیادت دی اہمیت تے غور کرنا نبی پاک علیہ السلام فرمان دے جناب سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی آپ فرمان دے قیامت دا دن ہوئے گا اللہ پاک اپنے بندے نو سامنے کھڑا کر لین گے اللہ پاک اپنے بندے نو سامنے کھڑا کر کے تے سوال کرن گے تے کیا کھن گے یا بنا آدم اے آدم دے بیٹے گے مریض تو میں بیمار ہویا فلم تعودنی تو میری عیادت نہیں کی تھی تو میرا پتہ لین نہیں آیا تے بندہ کے گا ہے میرے مولا تسی تے رب العالمین تسی بیمار کیویں ہو سکدے ہو تو ہاڈے تے تکلیف کیویں آ سکدی ہے تو ہاڈے تے پریشانی کیویں آ سکدی ہے تے نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ پاک اپنے اس بندے نو کہن گے کیا تینوں پتہ نہیں سی لگیا او میرا فلاں بندہ بیمار پہ اپنے گھر اندر او میرا فلاں بندہ تکلیف اندر مبتلا ہو گیا یا اللہ بالکل پتہ لگیا اللہ فرماندے نے جے تو اس بندے دا پتہ لین جاندا تے مینوں او دے کول پا لیندا اللہ اللہ اہمیت تے ذرا توجہ کرنا غور کرنا ہے کتنی اہمیت والا عمل عیادت کرنا بیمار پرسی کرنا ہے شریعت مطہرہ دے اندر حالانکہ اللہ پاک بیمار نہیں ہو سکتے گے اللہ پاک تکلیف اندر مبتلا نہیں ہو سکتے گے اللہ پاک تے پریشانی دا وقت نہیں آ سکتا ہے باوجود اس دے اللہ پاک نے اس عمل دی اہمیت نو واضح کرنے واسطے کائنات دنیا دے سامنے مسئلہ آیاں کر دیتا ہے تاکہ کائنات نو سمجھ آ جائے نا دنیا کائنات دے لوگانوں بیمار پرسی کرن دی اہمیت دا پتہ لگ جائیں گے عیادت کرن دی اہمیت دا پتہ لگ جائیں گے اللہ ساڈا بھی یہی حال ہے نا اسی سن لئیے فلانا بندہ بیمار ہے چلو آج نہیں کل جانے آنگے پرسوں چلے جاؤں گے ترسوں چلے جاؤں گے کر دیاں دن لنگ جاندہ ہے عیادت ہوندی کوئی نہیں بیمار پرسی اسی کر نہیں سکتے گے اسے باپ نو نبی پاک نے حدیث مبارکہ دے اندر بیان کیتا ہے جیڑا بندہ عیادت کرن لئی چلا جائے
آئے گا او اللہ پاک نو اس مریض دے کول پائے گا اپنے نال پائے گا اللہ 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 پاک سانو سارے انو اس عمل تے عمل دی توفیق نصیب فرما دے اللہ اللہ آئیے ذرا غور کرنا توجہ کر دی جانا حضرات دی وقار نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ نے اہمیت دی وضاحت کر دیتی ہے بیماری دے اندر عیادت کرن دے مقام اور مرتبے نو بھی سننا ذرا اللہ اللہ نبی پاک علیہ السلام فرمان دینے کائنات دے لوگوں اہمیت بھی ہے تے فضیلت بھی بڑی ہے فضیلت کتنی ہے بیمار پرسی کرن دی در آپ توجہ نل سننا حدیث مبارکہ دے اندر آؤں جناب سیدنا ثوبان رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے غلام نے نبی پاک علیہ السلام دے نوکر نے وہ حدیث مبارکہ بیان کر دینے آپ فرما دینے نبی پاک علیہ السلام نے فرمایا من عاد مریضاً من عاد مریضاً لم یزل فی خرفت الجنت حتی رجع اے کائنات دے لوگوں جدو کوئی بندہ کسے مریض دی عیادت کرن جان دیں گے جدو کوئی بندہ کسے بیمار تو پوچھن جان دیں گے تو انہوں اللہ پاک فضیلت کتنی عطا کر دیں اللہ پاک انہوں مقام اور مرتبہ کتنا عطا کر دیں نبی علیہ السلام فرما دینے گے بندہ پوچھن جان دے بیمار بندے نوں اللہ دے نبی دی حدیث کہیں دیئے اے بندہ بیمار کول جاندا ہے جدوں تک بیمار دے کول بیٹھا رہندا ہے اے جنت دے باغاں دے وچ بیٹھا ہوندا ہے بیمار دی بیمار پرسی کرنا ایڈا وڈا عمل ہے اللہ دے نبی فرماندے نے جدوں تک بندہ بیمار بندے دے کول بیٹھا رہندا ہے حال احوال دریافت کردا ہے حوصلہ دیندا رہندا ہے میں محمد نبوت والی زبان تو اعلان کرنا صلی اللہ علیہ وآلہ وسلم او بندہ رب دے جنت دے باغاں دے وچ بیٹھا ہوندا ہے ایڈی فضیلت اور اہمیت ہے آئیے ذرا غور کرنا توجہ کر دے جانا نبی پاک علیہ السلام دی ایک اور حدیث مبارکہ سن دے جانا تابی جناب سعید بن علاقہ او فرماندے نے ایک دن جناب سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نے مینوں بلایا میرا ہاتھ پکڑیا تے مینوں کہندے نے آپ چلیے میرا بیٹا حسن بیمار ہے او دا پتہ کر کے آئیں گے او دی عیادت کر کے آئیں گے جناب سعید فرما دے لے جناب علی المرتضی نے میرا ہاتھ پکڑ لیا ہاتھ پکڑ کے تے میں نو نال لئی جان دے لے اسی جناب سیدنا حسن دے قریب چلے جانے آنگے انہاں دے کارم در انہاں دی رہائش گاہ تے پہنچ جانے آنگے اوچے جا کے اسی ویکھنے آنگے نبی پاک علیہ السلام دے صحابی جناب سیدنا حضرت ابو موسیٰ رضی اللہ تعالیٰ عنہ اس جگہ تے تشریف فرما ہوندے نے جناب علی نے جدوں حضرت ابو موسیٰ نو ویکھیا تے سوال کر دینے ہیں ابو موسیٰ برائے دسو ننگ تسی حسن دی زیارت لئی آئے ہوں یا ایدی عیادت کرن لئی آئے ہوں تے جناب ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آپ فرما دے علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ میں زیارت کرن لئی نہیں میں عیادت کرن لئی آیا حال احوال دریافت کرن لئی آیا مزاج پرسی کرن لئی آیا بیمار پرسی کرن لئی آیا تے جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آپ فرما دینے میں آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان نبوت تو سنے آنگے آپ فرما دینے میں نبی پاک دی زبان تو سنے آنگے جدوں کوئی مسلمان بندہ اپنے مسلمان پائی دی عیادت کرنے واسطے جان دائیں جدوں کوئی مسلمان اپنے مسلمان ویر دی بیماری دے اندر او دا پتہ لین لئی جان دائیں جناب علی المرتضی فرما دینے بندہ ٹور کے جا رہا ہوں دائیں اللہ اللہ
وہ بندہ چل کے جا رہا ہوندا ہے عیادت کرن واسطے تے جدوں تک کہ بندہ اس بندے دے کول بیندا ہے ایدا جانا بڑا مبارک ہوندا ہے تے بابرکت ہوندا ہے ایدا چلنا انج جویں جنت دے باغاں دے اندر پیا چلدا ہے اے اپنے گھروں نکلے بیمار بندے دی عیادت کرن واسطے تے جنہ رستہ طے کر کے اس بیمار بندے کول پہنچے گا اے خالی رستہ نہیں انج سمجھے جویں جنت دیاں باغاں وچ پیا جاندا ہے اور اگلی گل ہے جناب علی فرماندے نے جدوں اے بندہ جا کے اس بیمار دے کول مریض دے کول بیٹھ جاندا ہے تے پھر اللہ پاک دی رحمت دے تے سایہ کر دیندی ہے اللہ پاک دی رحمت نو ڈھانپ لیندی ہے اللہ اللہ رب دیاں رحمتاں دے سائے وچوں بندہ آ جاندا ہے جڑا کسے دی مزاج پرسی تے عیادت کرن لئی جاندا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے کائنات دے لوگوں اے بندہ گیا نہ صبح دے وقت اگر بندہ اے بیمار پرسی کرن تے عیادت کرن جائے اللہ دے نبی فرماندے نے 70,000 فرشتہ 70,000 فرشتہ اس بندے لئی دعا کرن لگ جاندا ہے حتیٰ کہ شام دا وقت ہو جاندا ہے تے اگر کوئی بندہ شام نو عیادت کرن لئی بیمار پرسی کرن لئی جاندا ہے اللہ دے نبی فرماتے نے 70,000 فرشتہ شام نو دعا کرنی شروع کردا ہے حتیٰ کہ صبح دا سورج طلوع ہو جاندا ہے اتنا عظیم عمل ہے اتنی فضیلت والا عمل ہے کسے دی عیادت کرنا ہے کسے دی بیمار پرسی کرنا ہے اللہ اللہ رب دیاں رحمتاں دا نزول ہوندا ہے اللہ پاک دیاں رحمتاں دے سائے وچ بندہ آ جاندا ہے اللہ دیاں جنتاں دے باغ وچ بندہ ٹردا تے بیندا ہے اللہ اللہ اور 70,000 نوری ملائکہ بندے لئی دعاواں کردے نے کتنا عظیم عمل ہے یار کوئی بندہ بیمار ہووے او چلو بندہ او دے واسطے نہیں کم از کم ایہی دل چ گل رکھ لوے کہ یار او دا حوصلہ ود جائے گا میرے نامہ اعمال وچ ثواب وچ اضافہ ہو جائے گا فرشتے میرے لیے دعا کرن گے کھڑے فرشتیاں دیاں کیڑیاں دعاواں ہون گیاں اللہ کیویں دیاں پریشانیاں تو مینوں محفوظ کرے گا تے اسی عیادت کرن چلے جائیں بیمار پرسی کرن چلے جائیں اللہ سانو سارے انو توفیق نصیب فرمائے اللہ اللہ ذرا غور کرنا توجہ کر دے جانا حضرات دی وقار ہے ایک اور حدیث مبارکہ میں سناواں تہانوں بڑی پیاری حدیث نبی پاک علیہ السلام دا بڑا سونا فرمانے پیمبر بڑا پیارا فرمانے مصطفیٰ بڑا پیارا نبی پاک علیہ السلام فرمان دینے ایک بندہ کسے مریض دی عیادت کرن لئی جاندہ ہے گھروں نکل دائے ٹر دائے ادھر اپنے گھروں نکل دائے ادھر آسمانات ایک فرشتہ منادی کر دائیں آسمانات ایک نوری فرشتہ صدامہ لان دائیں او جان والے بیمار پرسی کرن واسطے سفر کرن والے تیرا چلنا بھی پاک ہے اللہ تیری دنیا دی زندگی بھی پاک کر دے ویں اللہ تیری آخرت دی زندگی نو عیشاں والی بنا دے ویں اللہ تیری آخرت دی زندگی نو احترام والی تے عزت والی تے سونی زندگی بنا دے ویں اور فرشتہ کی کہندہ ہے تیسری گل کی کر دائیں اللہ نبی پاک علیہ السلام فرما دینے گے اے فرشتہ کہندہ ہے عیادت کرن لئی جان والے ایڈا بڑا تو عمل کیتا ہے ادھر تو کرو نکل کے او دی بیمار پرسی کرن واسطے ٹر گیا ہے ادھر اللہ نے اپنی جنت وچ تیرے نام دا ایک محل بنا چھڑیا ہے کتنا عظیم عمل ہے ایک عیادت کرن دا ایک حوصلہ دین دا ساڑھے کنوں دیتا نہیں جانا اسی مطلب دے کام کرنے ہیں نا اللہ سانو بغیر مطلب تمہیں کرن دی توفیق عطا فرمائے اپنی آخرت بنان لے بھی اللہ سانو کچھ کرن دی توفیق نصیب فرما لے بندہ کرو نکلیا 2 4 5 10 کلومیٹر دا سفر کر کے ذہن چے گل لے کے بھی میرا یار بیمار ہے میں او دی عیادت کرنی ہے ایک کرو نکل دائے نبی علیہ السلام دی زبان نبوت دا اعلان ہے ادھر ایک کرو نکل دائے ادھر اللہ پاک دے واسطے جنت وچ ایک گھر تیار کر چھڑ دائے
اللہ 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 حضرات دی وقار غور کرنا ذرا توجہ کر دے جانا عیادت کرنا مزاج پرسی بیمار پرسی کرنا کتنا بڑا عمل اہمیت والا شان والا مقام والا مرتبے والا عمل توجہ کر دے جانا اللہ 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 ایک اور حدیث مبارکہ سنا میری عادت میں تلاش کرنا بھی جڑا موضوع ہوئے نا او دے تے رہ کے گال کیتی جائے آؤ ذرا توجہ کرنا تاکہ ساڑھے ذہن وچ زیادہ تو زیادہ احساس اہمیت فضیلت اس عمل دی پیدا ہوئے بھی اینا کچھ قرآن و حدیث نے بیان کیتا ہے آؤ ذرا توجہ کرنا غور کرنا نبی پاک علیہ السلام نے نا ایک دن نبی علیہ السلام صحابہ دے اندر تشریف فرمانے تے اپنے صحابہ نو پوچھ دینے گے اے میرے صحابہ ذرا دسو نا آج کسے نے روزہ رکھیا کہ کوئی نہ تے جناب سیدنا ابو بکر صدیق فرما دینے میں رکھیا یا رسول اللہ اللہ دے نبی فرما دینے گے ہن ذرا اے دسو نا کسے بندے نے مسکین نو کھانا کھلایا کہ کوئی نہ تے جناب ابو بکر فرما دینے یا رسول اللہ میں کھلایا تے تیسرا سوال نبی پاک علیہ السلام فرما دینے گے ہاں بھی میرے صحابہ تو آڈے اندر ہوں آج کسی نے جنازہ پڑھیا کہ کوئی نہ جناب ابو بکر فرما دینے میں پڑھیا یا رسول اللہ تے چوتھی گل نبی پاک علیہ السلام فرما دینے گے آج کیڑا خوش نصیب بندہ آئیں گے جیڑا کسے بیمار دی عیادت کر کے آیا گے کسے بیمار بندے دا پتہ لے کے آیا گے انہوں حوصلہ دے کے آیا گے تے جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ بول کے کہی دینے یا رسول اللہ میں بیمار پرسیاں بھی کر کے آیا میں عیادت بھی کر کے آیا اللہ دے نبی جی میں بیمار دا پتہ بھی لین گیا تے نبی پاک علیہ السلام فرما دینے گے اے ایسے عمل لیں گے جدو اے عمل کسے بندے بچ جمع ہو جاننا تے اللہ انعام لام دی وجہ تو بندے نو اپنی جنت دا داخلہ عطا کر چھڑ دا ہے اللہ اللہ یعنی عیادت کرنا کسے دی بیمار پرسی مزاج پرسی کرنا جنت جان دا رستہ ہے جنت جان دا سبب ہے اللہ پاک سانو توفیق عطا فرما دے اللہ اللہ ذرا غور کرنا توجہ کرنا حضرات دی وقار نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ نے دسیا اہمیت نو بھی بیان کیتا فضیلت نو بھی بیان کیتا مقام اور مرتبے نو بھی بیان کر دیتا ہے آؤ ہن ذرا توجہ کرنا غور کر دے جانا ہے جدو کوئی بندہ بیمار ہو جائے تے او دی عیادت کرنی کیویں ویں او دے کول جا کے کہنا کیے او دے کول سننا کیے پوچھنا کیے گلاں کیویں کرنیاں آؤ ذرا توجہ کر دے جانا ہے آمین عبداللال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میری توہاڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ام المومنین سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ او بیان کر دیا نبی پاک علیہ السلام جدوں کسے بیمار بندے دا پتہ لین جایا کر دیں گے غور کرو جوانوں دوستوں بزرگوں میری ماں بہنوں کائنات دا تاجدار نبی ہیں اللہ عظمتاں تے شانہ والا پیغمبر ہیں بڑے مقام اور مرتبے والا نبی ہیں اماں جی عائشہ کی فرمان دیا لے او نبی علیہ السلام بیماراں دا پتہ لیا کر دیں گے تے جدو نبی پاک علیہ السلام کسے بیمار دا پتہ لین جان دیں گے تے او دیکھنو جا کے کی کیا کر دیں گے اللہ دے نبی او دے واسطے دعا کر دیں گے آزہی بالباس رب الناس اشفی و انت الشافی لا شفاء الا شفاءک لا شفاء الا شفاءک اللہ دے نبی علیہ السلام او تے جان دے تے جا کے دعاواں کر دیں گے او دے واسطے مرید واسطے دعاواں کر دیں گے آزہی بالباس رب الناس اشفی و انت الشافی لا شفاء الا شفاءک شفاء
لا یغادر سقما نبی پاک علیہ السلام او دے واسطے دعا یا کلمات بولیاں کر دیں گے جدو بیمار کل جاؤ ننگ او دے لئی دعا کریا کر او دے واسطے ہاتھ چک کے دعا کریا کر او دے سامنے دعا یا کلمات کیا کر او دے واسطے دعا کرنا بڑے بڑے حوصلے دا کم ہوئے گا آئیے ذرا غور کرنا توجہ کرنا ایک اور حدیث مبارکہ سناواں آمین عبداللال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام جدوں کسے بیمار کل جان دے ننگ تے جا کے نبی پاک علیہ السلام ایک اور دعا کر دیں گے صحابی رسول بیان کر دیں گے ایک بڑا عرابی بیمار ہو گیا تے نبی پاک علیہ السلام او دا پتہ لین واسطے گئے گے او دی عیادت کرن واسطے گئے ننگ تے نبی پاک علیہ السلام فرما دیں گے لا باس تہور نہیں انشاءاللہ تیرے تے بیماریاں آئیاں تیرے تے تکلیفاں آئیاں تیرے تے بیماری دا اوکھا ویلا آگیا پریشان نہ ہوئیں اللہ پاک تیری اس بیماری دی وجہ تو تیرے گناہاں نو معاف کر چھڑے گا اللہ تیریاں غلطیاں تے کتائیاں نو معاف کر دے گا اے حوصلہ ہے نا بندہ جان دیتے جا کیوں نو حوصلہ دیندہ ہے جویں نبی پاک علیہ السلام فرما دینے گے مومن بندے نو ایک کنڈا بھی چوب جائے نا تے اس کنڈے دے وزوی اللہ پاک اس بندے نو ثواب عطا کر دائیں گے بندہ بیمار ہوئے نہ دیو دے کل جا کے حوصلے دیا کر او دے واسطے دعاواں کریا کر اللہ کل التجاواں کریا کر اللہ اللہ رب توجہ کر دے جانا غور کرنا اے حدیث مبارکہ نے سانو انداز میں دسے عیادت کرن دا اے نہیں ہونا چاہیے ایک بندہ پہلا بیمار ہوئے اتوں جا کے اسی ہورن ڈران لگ پے کئی بندے دی عادت ہوندی ہے اچھا تانوں فلانے بیماری لگی ہے او فلانے بندے نو یہ بیماری لگی سی او 2 سال 4 سال منجی تو اٹھیا ہی نہیں فلانے نو او بیماری لگی او ویسے ہی قبرہ نو ٹر گیا فلانے نو آ بیماری لگی او ہوئی معذور گیا ایویں دے کام نہیں کرنے نبی پاک علیہ السلام نے دسیا کائنات دے لوگوں جدو بندہ بیمار ہوئے نا امیدی دیاں گلہ نہیں کرنیاں امید دلانی ہے شفا دین والا اللہ ہے او شفا دین تے آوے 18 وریاں بعد جناب ایوب علیہ السلام نو بھی شفا دے دیتا ہے بیمار دے سامنے بہ جاؤ انہوں حوصلہ دیا کرو یار کوئی نہیں تکلیف آ گئی ہے بیماری آ گئی ہے تو بھی دعا کر اسی بھی دعا کرنے ہاں اللہ اپنی رحمت نہ تینو شفا عطا کر چھڑے گا ایک کردار ہونا چاہیے اے نہیں بھی سجے کھبے دیاں چھیڑ کے تے ادوں جناب ہور نیواں کر دیو او صحیح ہوندا بھی خراب ہو جائے آؤ ذرا توجہ کرنا غور کرنا دعا کرو اللہ سانو سنت مصطفیٰ تے عمل دی توفیق نصیب فرما دے اللہ اللہ حضرات دی وقار غور کرنا ذرا توجہ کر دے جانا نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ ہے جناب سیدنا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیں نبی پاک علیہ السلام جدو کسے بیمار دے کول جایا کر دیں گے کسے تکلیف اندر بیماری اندر مبتلا بندے کول دا پتہ لین لے عیادت کرن لے جایا کر دیں گے نبی پاک علیہ السلام دے لئے دعا کر دیں گے اسأل اللہ العظیم رب العرش العظیم اللہ دے نبی علیہ السلام دے واسطے دعا کر دیں گے اللہ تینو شفا دے گا اسی اللہ کو سوال کرنے ہیں تیری شفا دا تیری آسانی دا اور نبی علیہ السلام دی حدیث مبارک آئیں گے جس بندے دی موت دا وقت اجے نہیں آیا او بیمار بندے کل بہ کے 7 دفعہ دعا پڑھ دے وے نا اللہ پاک اس بیمار بندے دی بیماری دور کر چھڑے گا اسأل اللہ العظیم رب العرش العظیم ایک کلمہ بولنا ہے 7 واری بولنا ہے اللہ دے نبی فرماندے نے جے ہجے وقت اجل نہیں آیا نا تے اللہ اس بندے نے بیماری تو صحت عطا کر چھڑے گا
اللہ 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 ذرا توجہ کرنا غور کرنا حضرات دی وقار نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیثاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا طریقہ عیادت کرن دا بیمار پرسی کرن دا معراج پرسیاں کرن دا حوصلے دین دا طریقہ اللہ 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 جناب عثمان بن ابی العاص کہندے نے میں بیمار ہو گیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے کول مینوں پوچھن واسطے آئے میری مزاج پرسی کرن واسطے میرے کول آئے نا تے مینوں بڑا شدید درد پیا ہوندا ہے اتنا زیادہ درد کہ مینوں لگدا ہے میں اونجی فوت ہو جانا ہے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سامنے اس گل دا ذکر کیتا تے اللہ دے نبی فرماندے نے جس جگہ تے درد پئی ہوندی ہے اس جگہ تے اپنا ہاتھ رکھنا میں اپنا ہاتھ رکھیا اللہ دے نبی فرماندے نے ہن اپنی زبان تو پڑھنا اعوذ بعزت اللہ وقوتہ اے نبی پاک علیہ السلام اس بیمار نو دس دے پہنے اپنی درد والی جگہ تے ہاتھ رکھنا تے اپنے آپ نو آپ دم کرنا اعوذ بعزت اللہ وقوتہ وسلطانہ من شر ما اجد اے جملے پڑھ کے درد والی جگہ تے ہاتھ رکھ کے دعا کرو اللہ پاک سے تیاب کر دے گا اور نبی علیہ السلام دی حدیث مبارکہ آپ دے صحابی دے کو اور عمل بھی ہیں اللہ دے نبی علیہ السلام دے صحابی بیان کر دین اللہ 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 آپ فرماتے ہیں اسی مدینے اور باہر کسے سفر تے گئے آنگے تے ساڑھے نال نبی پاک علیہ السلام دے کہ صحابی نے بیمار ہو گئے وہ جدو مدینے واپس آئے نا تے ادھوں بھی بیماری نہیں گے انہاں دی عیادت کرن لئی انہاں دا حال چال پوچھن لئی جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے پڑ پوتے تشریف لے کے آئیں گے انہاں جدو انہاں نو بیماری دے اندر بیکھے آنا تے وہ کہیں دے نے نبی پاک علیہ السلام دی حدیث مبارک آئیں گے اے جڑی کلونجی ہوندی ہے اے دے اندر اللہ پاک نے شفا رکھی ہے موت تو علاوہ ہر بیماری دا علاج کلونجی دے اندر 7 دانے کلونجی دے لے کے پی لو نا انہوں زیتون دے تیل اندر پا دیو تے پھر دے نک دے دوواں نتھنیاں دے اندر قطرہ قطرہ پا دیو اللہ پاک صحت دے دے گا یعنی اے دے تو اے پتہ لگے آگے جے بندے نو بیماری دے متعلق کوئی صحیح علاج پتہ ہوئے تے وہ علاج بھی دس دینا چاہیے گے جے کوئی چنگا ڈاکٹر حکیم طبیب پتہ ہوئے تے دس دینا چاہیے پر ٹیوے لانے چاہیے اپنی مرضی نہیں بھی میں دسیا بس تو کاری کر مینوں اور سی تینوں ہو رہے پر تو اے کر سارا کچھ صحیح ہو جائے گا انج نہیں پتہ ہوئے کوئی ڈاکٹر پتہ ہوئے کوئی علاج پتہ ہوئے چنگا پتہ ہوئے تے ساڈا حق بندا ہے کہ اپنے اس بیمار بھائی دی عیادت کرن لگیا او دا خیال کریے دھیان کریے انہوں دسیے بھی آ کم کریا کر اللہ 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 آئیے ذرا غور کرنا توجہ کر دے جانا ایک اور بھی نبی پاک علیہ السلام دی حدیث تو بڑی پیاری گل ملدی جدو بندہ مریض کول بیٹھا ہوئے نا تے او دے کول بے کے انہوں انج دی گل نہیں کرن دینی چاہیے دی جڑی خلاف شریعت ہوئے کیوں جی کیڑی ہوئے خلاف شریعت جڑی گل ہوئے نا او مریض نو نہیں کرن دینی چاہیے دی اے حدیث مبارکہ سننا ذرا جناب سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ بیمار ہو گئے تے سخت بیمار ہو گئے بہت زیادہ بیمار ہو گئے جناب سعد فرماندے نے حجۃ الوداع دا موقع تے مینوں بڑی سخت تکلیف آ گئی بڑی سخت پریشانی آ گئی بڑی سخت بیماری آ گئی تے نبی پاک علیہ السلام میری عیادت کرن لئی آئے نے تے نبی پاک علیہ السلام میرے کول آ کے بیٹھیں گے تے میں عرضاں کیتیاں یا رسول اللہ بیماری بڑی سخت ہے اگر اسے بیماری دے عالم اندر مینوں موت آ گئی میرے کول مال بڑا ہے دولت بڑیاں اللہ دے نبی جی میری صرف ایک کی بیٹی ہے اور بیٹا کوئی نہیں اولاد کوئی نہیں میری ساری وراثت دی مالک عورت بن جائے گی میری بیٹی بن جائے گی اللہ دے نبی جی اگر تسی کہو نا تے میں اپنا مال اللہ دے رستے اندر صدقہ نہ کر دیاں 2/3 صدقہ کر دیاں
ایک حصہ انہوں دے دیاں نبی پاک علیہ السلام فرما دینے نہیں نہیں انج نہیں کرنا یا رسول اللہ پھر کی کران اللہ دے نبی فرما دینے ایک حصہ تو صدقہ کر سکنا ہے وہ بھی بڑا زیادہ ہے باقی سارا تیری بیٹی دی وراثت بنے گا باقی سارا تیری بیٹی دا حصہ انہوں دیتا جائے گا یعنی نبی پاک علیہ السلام نے دس دیتا ہے بیمار بیماری دے عالم اندر اگر کوئی ایویں دی گل کرے جدے تو اللہ تے اللہ دا رسول منع کر دینے انہوں روکنا چاہیے ٹوکنا چاہیے سمجھانا چاہیے یہ تے ساڑھے امدان دی بکھرے نہیں بابا جی ہو جاننا بیمار ابا حضور بیمار ہو جاننا پتر لینا لا کے کھڑے ہو جان دینے ابا تیرا وقت نیڑے نیڑے آیا کھلوتا ہے آدھرا زمینہ ساڑھے نام لا کے چلا جائیں اور فلانے مربے جڑے ساڑھے نام لا دیں گے اے زمینہ دے کاغذات تے سین کر دینا متے بعد وچ ساڑیاں پہنا اسے دار بن جاننا بعد وچ فلانے فلانے بندے آ جاننا اے ساڑھا عالم ہے بندہ مرن سیج تے پہ آؤندہ ہے اے پتر آپ بھی ہوئی کچھ کر دینے گے تے بابا جی آپ بھی اسے کامنو لگے ہوئے نگے اللہ اللہ انج نہیں کرنا گے بیماری دا عالم ہوئے تے بزرگو حق والیاں دا حق نہیں جے مارنا گے ایتے حق مار جاؤ گے اوتے پکڑے جاؤ گے اپنی بیماری دے اندر اپنے گناہ معاف کروان دیاں گے کوئی بڑا توق اپنے گلے اندر نہ پا لے آ جائیں گے اللہ پاک سانوے دے تو بچن دی توفیق نصیب فرما دیں گے آئیے ذرا غور کرنا توجہ کر دے جانا گے نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ تو ایک اور گل مل دیئے گل کریے تے ختم کر دئیے گے اور آمین عبداللال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جناب سید عائشہ صدیقہ حدیث پاک دی راویاں نبی پاک علیہ السلام ہجرت کر گئے جدو مدینہ پاک اندر تشریف لے کے آئے نا اللہ دے نبی ہجرت کر کے جدو مدینہ اندر لے کے آئے اللہ سنو ساریاں نو حاضریاں نصیب فرمائیں گے نبی پاک علیہ السلام جدو ہجرت کر کے مدینہ آ گئے مدینہ آ گئے جناب سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور جناب سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ اے نبی پاک علیہ السلام دے دو میں صحابی بیمار ہو گئے اما جی عائشہ فرما دیا نے میں پتہ کرنا واسطے اپنے والد بزرگوار جناب ابو بکر دے کارم درونی آکے اپنے باپ دا حال احوال دریافت کرنی اور پھر میں جناب سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کول بھی جانی انہاں دی طبیعت دے معاملات بھی دریافت کرنی اللہ اللہ یعنی پتہ لگا جدو بندہ بیمار ہوئے نا ساتھیاں نو دوستاں بیلیاں نا عیادت کرنی چاہی دیئے او جنہ دے نال ٹری دائیں انہاں دی تکلیف وچ انہاں دا خیال کری دائیں توجہ کر دے جانا غور کر دے جانا آمین عبداللال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام نے ایک دن حدیث مبارکہ دے اندر آؤں گے نبی پاک علیہ السلام گھوڑے تے بیٹھے نہیں نبی پاک علیہ السلام اس گھوڑے تو گر جان دیں پیر پسلے آیا جو بھی معاملہ بنے نبی پاک علیہ السلام اس گھوڑے تو زمین تے گر دیں حدیث مبارکہ دے اندر آؤں گے نبی پاک علیہ السلام دی بازو مبارک یا پنڈلی مبارک دیں گے چوٹ آ گئی نبی پاک علیہ السلام اپنے گھر دے بالا خانے اندر چلے جان دینے اللہ دے نبی بیمار ہوئے نے صحابی بیان کر دینے اسی نبی پاک علیہ السلام دی عیادت کرن لئی آئے ہیں اسی نبی پاک علیہ السلام دا پتہ لینے واسطے آئے ہیں اسی نبی پاک علیہ السلام نو پوچھن واسطے آئے ہیں صحابہ کرام نے بھی عیادتاں کی تھی اللہ دے نبی
بیمار نے تے صحابہ پوچھن آئے نے تے جدوں صحابی بیمار ہون نا پھر نبی پاک علیہ السلام پوچھن جاندے نے جدوں صحابی بیمار ہون تے کائنات دا تاجدار نبی انہاں دی بیمار پرسی کرن جاندے نے توجہ کرنا ذرا حدیث مبارکہ دے اندر اوندے نے جناب زید بن ارقم رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے میری آنکھیاں خراب ہو گئیاں تے آمنہ دلال میری آنکھیاں واسطے میری عیادت کرن لے آئے نے میرا پتہ لین لے آئے نے میرا پوچھن واسطے آئے نے پہلے بھی میں دو حدیثاں سنا چکے ہیں جنہ نبی پاک علیہ السلام حضرت سعد بن ابی وقاص دا پتہ لین گئے نے نبی پاک علیہ السلام پتہ لین واسطے بیمار پرسیاں کرن لے گئے نے توجہ کرنا ذرا غور کر دے جانا گے ایک اور حدیث مبارکہ سنائیے گے آمین عبداللال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم در آپ توجہ کرنا غور کر دے جانا حضرات دی وقار نبی پاک علیہ السلام دا چچا ابو طالب بیمار ہوئے نبی پاک علیہ السلام انہاں دا بھی پتہ لین واسطے گئے گے اور بخاری اندر دیگر کتابہ بھی اندر روایتاں دیئے گے نبی پاک علیہ السلام دی خدمت کرنا والا ایک یہودی لڑکا اور نبی پاک علیہ السلام دی خدمت کریا کردہ آپ دے بزرگ کرن واسطے پانی والا برتن رکھیا کردہ آپ دیاں جتیاں نو سدیاں کریا کردہ آپ دے نالین نو آپ دے قریب کریا کردہ خدمت کردہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی یہودیاں دا بچہ او بیمار ہو گیا نبی پاک علیہ السلام نو پتہ لگیا تے اللہ دے نبی علیہ السلام نے نہیں کیتا جدو تک ساڑی خدمت کردہ رہا ہے ادو تک تے ساڑا ہی ہیں ہون خدمتہ نہیں تے تعلق بھی مک گیا نہیں حضرات دی وقار ساڑا ای عالم ہوندہ ہیں کام ختم ہو جائے تے تعلق بھی مکا دینے ہیں کام ہوئے تے تمارداریاں کام ہوئے تے مزاج پرسیاں کام ہوئے نا تے فیرسیوں دیاں خدمتاں کرم دی کوشش بھی کرنے ہیں نانا میرا ویر کم پیچھے آکے کوئی کم نہ کری کیونکہ اللہ دے نبی فرما دینے انما الاعمال بالنیات جدو تیری نیت دے وچ کھوٹ ہوئے گا اپنی ذاتی ضرورت تے ذاتی کم لئی جدو کسے دے نال کھڑا ہوئے گا وہ کسے اور نو پتہ لگے نہ لگے رب تے جان دائیں گے انہوں تے پتہ یہ ساڑا ای انداب دیں گے کم نہ ہوئے تے اسیں پوچھ دے کوئی نہیں آج کم میں تے آج بڑا دال لگیں گے کم ختم ہو گیا بندہ بیچارہ بیماری دی وجہ تو منجی دے نال لگ گیا ہونے نو یار پوچھن کوئی نہیں آؤندہ انہوں سجن پوچھن نہیں آؤندہ پرانو پرا پوچھن نہیں جاندہ پہن پہن دا پتہ لین نہیں جاندی رشتہ دار نو پوچھن نہیں جاندہ او جنہ نے رال کے جین مرم دیاں قسمہ کھا دیاں سن آج کم مکے آئے تے آج بیماری دے بے حوصلہ دین بھی نہیں آیا اور خدمتاں کرنیاں تے بڑی دور دی گال لیں گے اے خالی پوچھن بھی نہیں آیا اے سجنہ تیرا حال کیے گے تیرا چال کیے گے تیرے کار دے معاملات کی میں پہچال دین اللہ واللہ نبی پاک علیہ السلام دی سیرت طیبہ سیرت مطہرہ تو سکھ لونا اے یہودی بچہ بیمار ہو گیا نبی پاک نے نہیں آکھیا ہوتے مسلمان بھی نہیں سی ہوتے کلمہ بھی نہیں سی پڑھ دا ہوتے ساڑا پیروکار بھی نہیں سی لہذا سانو کی لوڑے جان دیں نہیں حضرات دی وقار نبی پاک علیہ السلام دا کردار نبی پاک علیہ السلام دا طریقہ صحیح البخاری اندر لکھے آئے دیگر حدیث دیاں کتابہ دے اندر لکھے آئے اللہ تے نبی علیہ السلام صحابہ نال لے آئے تے اس یہودی بچے دے کار اندر چلے جان دینے او دی عادت کرنا واسطے او دی مزاج پرسی بیمار پرسی کرنا واسطے جان دینے نالے او دے حال احوال دریافت کر دینے نبی پاک علیہ السلام
ਉਹਦੀ ਸਰਾਂਦੀ ਬਹਿ ਜਾਂਦੇ ਨੇ, ਉਹਦੇ ਸਿਰ ਵਾਲੇ ਪਾਸੇ ਬਹਿ ਜਾਂਦੇ ਨੇ, ਨਾਲੇ ਉਹਦੀ ਤਬੀਅਤ ਦਰਿਆਫਤ ਕਰਦੇ ਨੇ ਤੇ ਨਾਲੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਉਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਉਹ ਬੱਚਿਆ ਜਾਂਦੀ ਜਾਂਦੀ ਦਾ ਵੇਲਾ ਆ ਗਿਆ ਏ, ਕਲਮਾ ਪੜ ਲਾਂ, ਇਸਲਾਮ ਕਬੂਲ ਕਰ ਲਾ, असलिम अल्लाह वल्ला अल्लाह। हदीस मुबारका दे अंदर आउंदा है नबी पाक अलैहिस्सलाम दी गल सुनी ना उस बच्चे ने ते फौरन अपने अब्बे वाल वेखदा है ते अब्बा भी इशारा करदा पुत्र पढ़ ला आते अबल कासिम मन ला मिन बिलाल दी गल न नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नाले पता ले गए ने, इयादत कर गए ने, ओदी तकलीफ विच ओदी ढारस बंधा गए ने ते नाले उस बच्चे नूं जहन्नम तो बचा के ते रब दियां जन्नतां दा मेहमान बना गए ने। इयादत कीती नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने। इत्थे निक्का बीमार हो जाए वड्डा कहंदा साडा स्टेटस बड़ा उच्चा है, सानू की लोड़ है असीं ओनू जाके पुछिए। ये दो जग दा सरदार पैगंबर है, सारी कायनात तो आला औला अजमत वाला शान वाला ते मुकाम वाला मेरा नबी है। एक यहूदी बच्चा मुसलमान भी नहीं वो बीमार होया है ते आमीना दे लाल अलैहिस्सलाम वस्सलाम ओदी बीमार पुरसी करन लई ओदे घर अंदर चले गए ने। साडे कोलों भरा नूं नहीं पुछया जांदा, भैन नूं नहीं पुछया जांदा, रिश्तेदारां नूं नहीं पुछया जांदा, मामे चाचे मासियां फुफियां सज्जन यार बेली साडे कोलों उन्हां दी बीमार पुरसी नहीं होंदी ते साडा नबी ओ है जिहड़ा गैर मुसलमान काफरां ते यहूदियां दियां भी इयादतां कर गया है और कायनात ते दुनिया दे लोगां नूं पैगाम दे गया। कायनात दे लोगों इयादत करना, मिजाज पुरसी बीमार पुरसी करना ये बड़ा अहमियत वाला फजीलत वाला अमल है। कोई बीमार हो जाए उन्होंने तने तनहा ना छड़िया करो, ओदा ख्याल करया करो, हौसला दिया करो। तुसी हौसला दोगे ओदी हिम्मत भी बंद जाएगी, अल्लाह तुहाडे नामे अमाल विच नेकियां दा इजाफा फरमा छड़ेगा। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।